دیکھو، ایہہ انڈے۔ جیجا جی، جیجا جی، پیارے پیارے جیجا جی، جیجا جی، جیجا جی، پیارے پیارے جیجا جی، شادی کے پھیرے ہیں سات اور ہماری شرطیں سات، تم کو ہو منظور اگر تبھی ملے گا دیدی کا ہاتھ۔ جیجا جی، جیجا جی، پیارے پیارے جیجا جی۔ دیکھو بئی، دیکھو کنے پیارے جیجا جی نیں۔ میرے واسطے ناشتہ بن رہیا صبح صبح، انڈے، گرما گرم نال پراٹھا۔ میں کہیا بئی اج تے پراٹھا کھانا وے۔ انیلہ دے ہتھ دے پراٹھے مینوں بڑے زبردست لگدے نیں تے ناصر وچارے نے میرے واسطے انڈے وی بنائے نیں، فرائی کیتے نیں تے بہت بہت مزیدار ناشتہ بن رہیا اے تے فیر میں تہانوں کھا کے وی دکھاواں گی۔ السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہو تے وسدے رہو۔ تے ایہہ جی اے میری پیاری بیٹی عاربہ، میں پہنچ گئی ہاں حیدرآباد ایہناں دے کول تے بڑا مزہ آ رہیا سی۔ رات دیر تک گلاں کر رہے آں ساڈے، اسی لئی میرا گلا وی خراب ہو گیا وے گلاں کر کر کے۔ بہت مزہ آ رہیا۔ اور ایہنے مینوں کہیا، "خالہ، آپ نے جتنے دن یہاں پہ میرے ساتھ ہی سونا ہے۔" میں کہیا بئی جے توں میرے خراٹیاں چ سوں سکدی ایں تے مینوں کوئی مسئلہ نہیں۔ کہندی، "کوئی مسئلہ نہیں ہے، میں سارا دن ہاسپٹل رہنی آں تے اوتھے مریضاں دے نال خاصا شور و ہنگامہ ہوندا وے، اس توں میں سو جاواں گی، مینوں کوئی مسئلہ نہیں، میں نائٹ ڈیوٹیاں کرنی آں۔" عاربہ ساڈی وی چھوٹی جیہی اک ڈاکٹر اے اور ایتھے ہاسپٹل چ جاب کردی اے تے پڑھ پڑھ کے ساڈی کڑی جیہڑی نا کملی ہو گئی اے، اگے دی وی تیاریاں کر رہی اے۔ تے بہرحال اسی ہن ناشتہ کرن لگے آں تے فیر تہاڈے نال نالو نال تہانوں شامل رکھاں گے۔ گرما گرم پراٹھا لے کے آ گئے نیں ناصر صاحب میرے لئی بھئی، زبردست پراٹھا اور انڈا، واہ بھئی واہ۔ تے ہن میں تے شروع کرن لگی آں بھئی پراٹھا۔ دیکھو کنا کڑک کڑک پراٹھا بنیا، مینوں بڑا اچھا لگدا وے، پر ہن اوہ سموسے والا ڈاکٹر نہ کتے دیکھ لوے میری ویڈیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حیدرآباد کا پہلا ناشتہ، پہلی صبح، welcome Hyderabad, کی کہندے، گڈ مارننگ حیدرآباد ہو گیا جے۔ تے ایہہ میں ناشتہ کرن لگی آں۔ ناشتہ کر کے تھوڑا جیہا نکلاں گی باہر تے تھوڑے باہر دا وی چکر لاواں گے کہ کی تبدیلی آئی اے اینے عرصے وچ، روڈز بنے نیں کہ نہیں یا کتھے ماحول، کنے کو مکان ہور بن گئے نیں، میں علاقے دا جائزہ لواں گی۔ فی الحال اسی کر رہے آں ناشتہ تے ایہہ دیکھ لو جی، انڈا اور پراٹھا۔ شوربا۔ آلو مٹر اور ڈاکٹر صاحبہ۔ اور گوشت۔ آلو مٹر گوشت دا شوربا وے، نال پراٹھا، نال انڈا، ہور کی چاہیدا بھئی؟ زبردست۔ ایہہ ناشتے جیہڑے نیں نا، ایہہ نہیں بول سکدے کہ خاص اک ٹیسٹ آندا وے ایتھے دی سبزی دا وی اور ایتھے دے کوئی فروٹ جیہڑے نیں ساڈے، ایہناں دا خاص ٹیسٹ اے۔ دنیا چ تسی کتے وی چلے جاندے ہو نا، تہانوں اچھے توں اچھا فروٹ وی مل جائے سب، لیکن پاکستانی سبزی دا جیہڑا ٹیسٹ اے اور فروٹ دا جیہڑا ٹیسٹ اے نا بھئی، اوہ نہیں کتے ملدا۔ انہاں چیزاں دا اپنا ہی ٹیسٹ اے۔ اج تے میں ناصر نوں کہیا کہ میرے واسطے جا کے شکرقندی لبھ کے لے کے آ کے دو۔ میں شکرقندی کھانی، پاکستانی شکرقندی۔ تے انشاءاللہ اوہی اسی کھاواں گے، لے کے آئے گا ناصر، تے اوہی ضرور کھانی اے، کیونکہ اس شکرقندی دا ذائقہ وی جیہڑا نا بہت اچھا وا۔ اور سردیاں دا سیزن اے، کنوں شنوں تاں اسی کل کھا لئے، امرود وی کھا لئے، تے ہن اسی کھانی اے شکرقندی۔ باقی ہور چیزاں وی اسی نالوں نال کھاواں گے۔ بامبے the cake کھانا اے، حیدرآباد دی مشہور سوغات بامبے the cake, Bombay بیکری، تے اوہ وی اسی کھانا وے۔ نال نال اسی مال جانا اے، اوتھے گول گپے وی کھانے نیں۔ تے بڑی ساڈی ڈاکٹر کا نمکین پراٹھا۔ نمکین پراٹھا وی ڈاکٹر صاحب دا آ گیا، نمکین پراٹھا، کیونکہ نمک والا کھاندی اے۔ اسی بلڈ پریشر دے مریض آں، اسی کھا رہے آں سادہ پراٹھا۔ جی باہر نکل آئے آں، ٹین ڈبے والا تہانوں نظر آئے گا۔ تہانوں سارے چیزاں ایتھے نظر آن گیاں، بچے کس طرح اٹھاندے نظر آن گے۔ پیسے لے لیے تھے؟ نہیں باجی۔ لے، نکھ لے، جلدی کر۔ چھوٹے چھوٹے بچے بیچارے۔ باہر نکل آئی آں میں کہ تھوڑا جیہا دیکھاں۔ خاصی آبادی بڑھ گئی ایتھے، بہت سار ہاؤسنگ سکیم وچ گھر اے، خاصی آبادی بڑھ گئی اے۔ جدوں میری سسٹر دا گھر اے، جس سامنے میں کھڑی آں، تے جدوں ایہناں نے گھر بنایا سی، اج توں شاید 20 سال پہلے دی گل اے، تے اودوں بالکل آبادی ایتھے نہیں سی، اکا دکا گھر سن۔ ہن دیکھدے ہی دیکھدے، دیکھدے ہی دیکھدے ہن ایتھے پلاٹس نہیں مل رہے، اینی مطلب آبادی بڑھ گئی اے۔ تے بہرحال ایہہ وی کہ میں نکلی باہر، میں کہیا چلو تھوڑا جیہا باہر دا وی جائزہ لئیے، اندر ہی بیٹھے آں تے باہر دا جائزہ لواں۔ تے ایہہ بکریاں وی آ رہیاں نیں، بکریاں ایتھے نال اگے علاقہ اے، دریا دے کول علاقہ وی، اوتھوں فیر اس طرح بکریاں چراندے لے جاندے نیں، سبزیاں وی لا لیندے نیں لوک، اور اس طرح کردے نیں تے بکریاں ایسا پال کے تے بکری بیچدے نیں۔ تے ایہہ چرواہا تے بڑے عرصے بعد دے بچپن دی یاداں وچوں یاد اک آ گئی کہ اوتھے ساڈے وی اک ریوڑ جاندا ہوندا سی تے میں وی اوہدے ریوڑ دے پچھے پچھے بکریاں دیکھن دے چاء وچ جانی ہوندی ساں۔ میں تہانوں بکریاں دکھانی آں۔ بابا جی بکریاں چرا رہے نیں، اودھروں دی نکل گئے۔ کچرا لین والے بچے آئے نیں تے کچرا لے کے چلے گئے نیں۔ میں اوہدے سامنے نہیں کہیا، میں فیر چپ کر گئی ساں، لے رہیا سی، لیکن بڑا افسوس ہویا، اینا افسوس ہویا دیکھ کے، اینا دکھ ہویا کہ ساڈے ملک وچ کنی زیادہ غربت اے کہ تسی دیکھو کہ بچے چھوٹے چھوٹے جنہاں نوں پڑھن دی عمر اے، جنہاں نوں اچھا ماحول وی چاہیدا اے، اچھی زندگی چاہیدی اے، بچے اس طرح گھر گھر آ کے کچرا اکٹھے کردے نیں۔ تے ایہہ بڑا تکلیف دہ منظر سی میرے واسطے، میں جد دیکھیا۔ لیکن ہن مسئلہ ایہہ اے کہ اینا زیادہ جدوں بگاڑ پیدا ہو جاندا وے، اودوں اوہنوں ٹھیک ملکی سطح تے کیتا جاوے تے فیر، اک دو بندے دے بس دی گل نہیں۔ لیکن بہرحال دیکھ دکھ ہی ہو جاندا وے۔ ایہہ بچے، سندھناں آ رہیاں نیں، میں تہانوں ڈریس دکھانی آں، اگر ایہہ رک جان تے۔ ڈریس بڑا اچھا پہنا ہے بھائی، ساڑی پہنی ہے، ساڑی۔ اس طرح ساڑی سٹائل دا ایہناں the dress ہوندا وے اور ایہہ پاندیاں نیں، اور ایہناں دا بالکل جیویں ساڑی ہوندی اے، نیچے گھگھرا ہوندا وے، لیکن دوپٹے نوں اس سٹائل چ لپیٹدیاں نیں جیویں ساڑی دا پلو ہوندا، اور سر تے پلو سر تے لے لیندیاں نیں۔ کراچی جیہڑے میں پاندی رہی آں، ایہہ دیکھو دھو کے ڈھیر جیہڑا نا اکٹھا کر کے رکھ لیا وے میں ہن۔ تے ہن ایتھے لا لئی استری، میں کہیا بھئی میرے کول کھڑے ہو کے تے نہیں ہوندی، تے مینوں لا دیوو تسی، استری لا دیوو تے میں بیٹھ کے اپنے کپڑے استری کر رہی آں۔ دو سوٹ میں کر لئے نیں، بڑی میں سگڑ بچی آں، تے تیسرا میں کر رہی آں۔ اج تہانوں میں ملا رہی آں سلیم، ایہنوں میں کہنی ہونی آں شہزادہ سلیم۔ ایہہ واقعی شہزادہ وے بھائی۔ میرا سلیم دا تعلق بڑا ہی پرانا ہے۔ سلیم، کتنے سال سے جانتے ہو مجھے؟ مجھے 28 سال ہو گئے۔ 28 سال توں اسی جاننے آں سلیم نوں تے سلیم سانوں۔ تے جدوں وی میں آنی آں نا ایتھے، پہلے میں ایتھے ہی رہنی ساں، سلیم دی میرے اک منتاں، اودوں سلیم منتاں بڑیاں کرواندا سی کہ سلیم آ جا، سلیم آ جا۔ سلیم آندا ہی نہیں سی۔ پر میں جدوں وی کلر کرانا ہوندا سی نا، تے سلیم کولوں ہی کرانی ساں، بڑا ویٹ وی کرنی ساں، پر سلیم کولوں ہی کرانا۔ اس توں بعد ہن میں جدوں چلی گئی آں باہر، ہن میں جدوں وی آنی آں، پہلی کال جیہڑی ہوندی ہے نا ساڈی ایتھے آ کے کسے نوں اسی کرنے آں، اوہ سلیم ہوندا ہے کہ آ جا وی سلیم، توں آ جا۔ تے سلیم فوراً آ جاندا ہے، سارے اپنے کم چھڈ دیندا وے تے سلیم آ جاندا ساڈے نال۔ تے ہن وی اسی آندے سلیم نوں فون کیتا، سلیم آ گیا۔ تے سلیم جیہڑا وے، ایہہ نہیں کہ صرف میرے گھر the colour کردا سی، سلیم بڑا کچھ بھئی ایہہ نال فیر کپڑے دھون والیاں جیہڑیاں میریاں تاراں ٹٹیاں ہوندیاں سن، اوہ وی ٹھیک کردا سی۔ سلیم کول میں جالے وی اتروانی ساں۔ سلیم نوں آیا، سلیم پکھے وی صاف کر چڑھ کے، پکھے صاف کروانی ساں، ہر فن مولا وے۔ تے سارے کم جیہڑے نا میرے فیر ایہہ کر دیندا ہوندا سی کہ باجی جو آپ کہو گی وہی میں کروں گا۔ تے جدوں سلیم کم کردا سی، سب توں پہلے میں ایہدے واسطے پکانی ساں۔ کی پکانی سی سلیم؟ بریانی۔ سلیم نوں بریانی بڑی پسند ہے تے میں فیر سلیم دی فیورٹ ڈش بنانی ساں بریانی، تے سلیم نوں کھلانی ساں بریانی، تے سلیم سارے کم کر دیندا سی۔ اس توں بعد کدی کدی سلیم جاندا جاندا میرے کول پچھ کے جاندا سی، "باجی میں بریانی لے کے آیا ہوں، آپ نے کھانی ہے؟" باہروں لے کے آندا سی۔ میں کہیا سی، "نہیں بھئی، میں نہیں کھانی، میں تینوں کھوا داں گی۔" لیکن میری کوشش ہوندی سی، میری کوشش ہوندی سی کہ سلیم جدوں وی کم کرے، میں ایہدی فیورٹ کھانا بناواں تے فیر کھانا ایہنوں بنا کے دے دینی اے۔ چائے دا بڑا دھتی اے، شوقین اے، ہے نا؟ جی۔ تے ایدھر دیکھ نا سلیم، شرمانا کیوں پیا وے؟ نہیں، سامنے دیکھ رہے ہیں۔ سامنے دیکھ رہیا، اچھا۔ تے سلیم نوں ہن فیر حسبِ وعدہ آ گیا۔ ہن جنے دن میں رہنا وے، سلیم نے رہنا ساڈے نال نال۔ تے فیر اسیں جتھے وی ایہنوں جو وی کہنے آں، سلیم بڑا اچھا بچہ وے کہ ایہہ ساری مدد کردا اے۔ اور فیر مینوں کہندا اے کہ بھائی جان کولوں پے جاندی اے اکثر ڈانٹ۔ ڈانٹ تو پڑتی رہتی ہے۔ سلیم نوں بھائی جان کولوں پے جاندی اے ڈانٹ، بڑا ڈردا اے۔ وہ کہندا، "باجی، میں صرف آپ کی وجہ سے آ جاتا ہوں، بھائی جان مجھے ڈانٹ دیتے ہیں، مجھے بڑا ڈر لگتا ہے، پر یہ ہے کہ آپ کی وجہ سے نا میں آ جاتا ہوں۔" میں کہنی، "چل بھئی، تیرا شکریہ بہت بہت کہ توں میری وجہ نال ہی آ جانا وے۔" تے اس طرح ساڈا بڑا پرانا ساتھ اے، بڑا پیارا تعلق اے ساڈا سلیم دے نال۔ تے اوہ کی کہندے نیں، کدی ختم نہیں ہوئے گا، انشاءاللہ چلدا وی رہے گا۔ اسیں کتے وی چلے جائیے، کتے وی ہو جائیے، سلیم نال ساڈا تعلق ختم نہیں ہو سکدا۔ سلیم اوتھے وی مینوں فون کر دیندا وے، فیر میسج کر دے گا، جے میں فون نہ چکاں فیر میسج کر دے گا کہ "باجی میں ٹھیک ہوں، آپ کیسی ہو، بھائی جان ٹھیک ہے، بچے ٹھیک ہے؟" خیر خیریت پچھدا رہندا ساڈی۔ تے اس توں فیر سلیم ایتھے وی آندے ای اسیں سلیم نوں بلا لیا وے۔ تے ہن اسیں نالو نال چلاں گے، اک دن اسیں سلیم دے گھر وی جاواں گے، سلیم the family نال وی ملاں گے، بچیاں جیہڑیاں نیں اوہناں نوں وی فیر اسیں، کی کہندے نیں، تہانوں ملواواں گے۔ تے چلو وی سلیم، شہزادہ سلیم، ہن توں اپنے کم کاج کر تے جو وی کرنا کر، تے فیر انشاءاللہ ملدے آں، ٹھیک اے نا؟ ٹھیک ہے۔ مکس سبزی پکن لگی اے، فرمائش کر کے منگوائی اے۔ گوبھی، مٹر، گاجر تے میتھی مکس سبزی پکے گی، مزے لے لے کے کھاواں گے۔ تے سانوں گوشت گوشت نہ کھواؤ، جے پاکستانی سبزی دا جیہڑا ذائقہ اے، اسیں سبزی کھانی اے۔ تے ہن سبزی بنان لگے آں۔ تے انشاءاللہ کل یا پرسوں صبح ناشتے وچ بناواں گے مولی والے پروٹھے، نال ہوئے گا دہی دا رائتہ، نال ہوئے گی گرما گرم چاہ۔ تے مزہ آئے گا۔ مولی والے پراٹھے جیہڑے نیں، اوہ زیادہ تر پاکستانیاں نوں پسند نیں۔ ایہہ دیکھ لو وی، آ گئی جے مولی تے مولی دے پراٹھے اسیں کھانے نیں۔